کیونکہ کربلا قریب ہے، محرم قریب ہے. کدی کدی علی اکبر دا بابا بجدے گھوڑے تو نہ لاندا جے محمد دی دھی دے دروازے تے آگ نہ لگا. کدی او سینی کدی او بیبیاں 36 شہراں سر ننگے نہ ویندیاں جے محمد دی دھی دے دروازے تے آگ نہ لگا. یہ دکھاں دا آغاز ہے. اور میں ایک وصیت پڑھوں گی جناب سیدہ دی، اس تو بعد ممبر قبلہ دے حوالے پہ کریں دا. 3.5 گھنٹیاں دے بعد پتراں دے سراں تے ہاتھ رکھ کے آدھی گئی ظالم نو آکھوں ہن میں تھک پئی. سبحان اللہ سبحان اللہ سبحان. ایک ظالم آدھے ہے محمد دی دھی کیوں آئی ہو؟ بی بی آدھی حق منگن آئیاں. پتراں دے سامنے حق دے ٹکڑے ٹکڑے ہوئے. میری سین حق دا ایک ٹکڑا چیندیے وے دی حسین علیہ پاس ہے. محرم قریب ہے ہائے تیری جانی چاہی دی جو جنازیں تے ہوں دیئے وات دوجہ ٹکڑا چیندیے وے دی حسین علیہ پاس ہے. سلطان کربلا ماں دے قدمت ہاتھ لا کیا دن اماں میرا بھیرا حسن بھی کول کھڑا ہے تساں میرے لپا سے بار بار کیوں وے دے ہو؟ پتر دا منہ چم کیا دن غور نال وے کہ جیویں آج ماں مدینے ٹکڑے چون دی پئی ہے. میرا بچڑا متاں کسے میدان اچ کہیں یتیم دے چڑنے پہ جان. ایویں چنے جیویں ماں مدینے چنے. جدہ میری سین دربار گئی چھوڑ دیتے سارے سر دیوال کالے. جدہ واپس ولی سر دیوال سفید ہو گئے. آ کے مسلح تے بہ گئی. آلیہ سین پوچھے اماں توڑی حالت کہیں بڑھائی؟ بی بی آدھی ہر کوئی سوال کرے پارے سوال تو نہ کر. اماں میں تو صرف اتنا پوچھے جدہ تسی دربار گئے توڑے سر دیوال کالے ہیں انہوں نے چٹے ہو گئے. دھی آلے پاسے وے کیا دن آلیہ میں دربار گئی میڈا فاصلہ کوئی نہ میڈے سر تے چادر رہی رویں دی ہکو گالے جدہ تساں دربار وجڑے توڑے سر تے چادر کوئی نہ ہو سی. تو شرابیاں دے دربار وجڑا ہے ہاس ہاس کے آکشان پتھر مارو باغی دیاں بہڑا آگئے. سبحان بس اتھے ہی وین راضی راسو کل اپنے ٹائم تے آوے سو جتنا جلدی آسو اتنا جلدی ممبر جناب رضوی صاحب دے حوالے. ماں دنیا تو ٹر دی پی ہووے وارسن وسیعت کر دیئے. تارک بھائی جدہ ماں دنیا تو کوئی مستور دنیا تو ٹر دی پی ہووے او وسیعت کر دیئے جدہ میں مرسا من سونا غسل کفن دے سو میرے جنازے تے نواخانی کرے سو میری کول تے مجلس کروے سو او فلانے شہرچ میرے پیکے ران دین اتھے میرے پیکے نو میرے مرن دی اطلاع ضرور دے سو. گھر ہے وطن اللہ ہے ماتمی نہ کرے تے کون کرے. زندگی چ پہلی دفعہ محمد دھی وارث سے سامنے ہاتھ چا بدے رو کیا دیا یا علی میڈی میات ہوتے میڈا حق کھاون والے نایا ونا. مرحبا مرحبا مرحبا. پہلے آکھیا جڑا سیدہ دے دکھاں تے نہیں ہائے کردہ بے شک تیرا ضربہ تیرا. یا علی میڈی میات ہوتے میڈا حق کھاون والے نایا ونا. یا علی میں کو بھرے دربار دے وچ چھڑکاون والے نایا ونا. مرحبا مرحبا مرحبا. سیدہ راضی ہوئی سونی عبادت ہو گئی. 2 منٹ زندگی دا کوئی پتہ نہیں کل ہوا ہو سی جڑا چیندہ ہو سی. یا علی میں ٹری ویندیاں میڈا آخری ویلے. یا علی میں بطول پہ یادیاں ہی کیسا دکھ ہے جڑا میں زہرا نو قبر چ نہیں بھولا. علی فرمائے دن یادگار مصطفیٰ کیڑا درد ہے جڑا قبر چ نہیں بھول دی. اس لئے میری سین اپنی آلیہ دھی آلے پاسے ڈٹھا وط وارث آلے پاسے منہ کر کے رو رو کیا دیا یا علی او میری دھی دیاں کھیاں وچا ڈر کھڑ گئے اپنیاں قیداں دے. یا علی توڑے گل وچ تنگ رسیاں. مرحبا
مرحبا مرحبا مرحبا شالا اپنے غمہ چنجھائے نہ کرو چلو آخری وین زندگی دا کوئی پتہ نہیں آج تو پہلے میں اپنے اس وطن دے ممبر تے وین نہیں پڑھے آج پہلی دفعہ پہ پڑھنا کیونکہ میں کچھ عرصہ پہلے اپنی اکھاں نالو منظر ویکھایا مولا توان بھی وکھاوے طارق بھائی آج بھی جنت البقیع دا دروازہ 2 دفعہ کھولیا ویندے پہلی دفعہ نماز فجر تو بعد دوجی دفعہ ظہر اور عصر دی نماز تو بعد جڑے کے او تائید کرے سو میں آپ ویکھایا آج بھی محمد دی دی قبر تے روون نہیں دے دے آج بھی محمد دی دی قبر تے رکن نہیں دے دے نہ دعا منگن دے دے نا کیونکہ بی بی جان دی آئی بی بی آدھی یا علی میں ٹوری میں دیا یا علی اور کسے وصیت عمل کریں یا نہ کریں میں بطول پہ یادیاں ایک وصیت عمل ضرور کریں حسین دا بابا دے کیڑی وصیت میری سین ماتم کیتا ہے وارث والے پاسے منہ کر کے رو رو کے آدھی آئی یا علی میں منت کریں دیا کیڑی میں قومت تو لکا دفان کریں او یا علی میں ڈاڈی ڈری ہوئیاں الہی عبادت قبول فرما مالک توڑے آنسو